سویڈن دے ایک ظالم نے حکومت دی سرپرستی نبی پاک دے قرآن نو توہین کی تھی، پر یاد رکھو رنجیت سنگھ پنجاب دا ایک بہت بڑا بادشاہ گزرے کسی دوری چ رنجیت سنگھ، انہیں اپنے درباریاں کٹھا کر کے آکھیا کہ کسی طریقے قرآن چینج کر دیئے، ادھیاں آیتاں نو رد و بدل کر دیئے، ادھر دیاں آیتاں ادھر تے ادھر دیاں آیتاں ادھر کر کے کسی طریقے قرآن نو بدل دیئے۔ ایک وڈیرا جا پاپا اٹھ کے کھلو گیا تے کہنے لگا ظالمہ ورکیاں چو تے بدل لمے گا تے سینیاں چو کون بدلے گا، سینیاں چو قرآن کون بدلے گا۔ سمجھتے نے ہو رہے اسی قرآن دی تے نبی دی توہین کر کے تے مسلمانہ دے نبی تے قرآن دا مرتبہ گھٹا دے آنگے، پر یاد رکھو قرآن دی توہین کرنے والے تے ایدی عظمت نو گھٹاون والے بڑے بڑے ابو جہل آئے، پر قرآن اپنی تباہ